کہ پابندیاں دی اس جیل دے وچ اچا ساہ وی بھرن دی دوئی نہیں۔ پابندیاں دی اس جیل دے وچ اچا ساہ وی بھرن دی دوئی نہیں۔ میرا محسن، اپݨیاں قدماں تے جٹ سر وی دھرن دی دوئی نہیں۔ تے میرا پھڑکݨ ناہی، توجہ، کہ میرا پھڑکݨ ناہی، ہائی پراں دا ماتم، او وی رج کے کرن دی دوئی نہیں۔ اساں مڑ کیہڑا عابد آوݨا ہا، سانوں باہیں وچ مرن دی دوئی نہیں۔ غیراں دے علم دی اول کتاب آں، مجبوریاں دی تمہید تاں نہ۔ ہر ساہ وچ جز اموات دا ہے، تقدیر نوں کائی تاکید تاں نہ۔ ہن خاموش نہیں ہونا۔ تقدیر نوں کائی تاکید تاں نہ۔ علاج عابد دی قسمت دا، علاج عابد دی قسمت دا، بیمار دا دارو دید تاں نہ۔ لا بکل مئیں پہچان کرا، اساں اجڑ گیاں دی عید۔ کہ فرعون وقت دا شہر بنائے، اسی وستی کدن جاگیر آئے۔ توجہ ہے جی؟ اسی وستی کدن جاگیر آئے، سانوں ڈٹھیاں ماضی یاد کریسیں، بھلے وقتاں دی تصویر آئے۔ بھلے وقتاں دی تصویر آئے۔ اور خیرات دے طور تے عابد ہس پو۔ خیرات دے طور تے عابد ہس پو، تیری اکھیاں دی توقیر آئے، بک پیٹھی ہوئی کنک تاں واپس لے لے، بنیسی کوئی آپ فقیر۔ کہ اتفاقاً دوہاں نوں خواب آئے، دوویں کر کے یاد سزائیں رو پئے۔ بھائی رحمان صاحب، ایہہ میں رات نوں لکھے۔ اتفاقاً دوہاں نوں خواب آئے، دوویں کر کے یاد سزائیں رو پئے۔ اسی ویکھ کے ریشمی باہیں رو پئے، او ویکھ کے لاخر باہیں رو پئے۔ تے رت روندیاں عابد اکھ کھل گئی، تقدیر دی ویکھ سلائیں رو پئے، او ویکھ کے خواب ادائیں رو پئے، اسی ویکھ کے خواب۔ تیرے کتھے گئے ہتھ قرآن تے رکھنے؟ تیرے کدے گئے جوش وفا دے؟ تیرے کدے گئے بھانبڑ اتر دے؟ تیرے کدے گئے شوق حیا دے؟ اور تیرے کدے گئے ناز محبتاں دے؟ تیرے کدے گئے کرم ادا دے؟ تیرے کدے گئے عابد روز مناون؟ تیرے کدے گئے نام خدا دے؟ تے ناسیں واقف نیتاں رب جانے، آپوں ہر اعتبار کیتوسے، اللہ اکھیں دی جنگ وچ فتح دیسی۔ اللہ اکھیں دی جنگ وچ فتح دیسی۔ چا ختم وقار کیتوسے، توجہ، چا ختم وقار کیتوسے، لتھی چادر جداں شخصیت توں، گریباں چا تار کیتوسے، بھلا عابد او کوئی اس لائق آ جینوں اتنا پیار۔ تیرے روسیاں جتنی میری زندگی نہیں، او ڈھائے دیوار لنگھدی اے۔ تساں اوتے تے اساں ایتے، رونا او وقت وسار لنگھدی اے۔ ہائے منگتے غوث الاعظم دے، ڈبی شاید نوں تار لنگھدی اے، تنہائی دے عابد بشیر نوں دوویں رل کے مار۔ ایہہ ٹھیک اے، ملن نصیب اچ نہیں، میری ہک گل ذہن توں لاہیں نہیں کہ میں جانساں عابد منزل مل گئی، میرا دل توں پیار بھلائیں نہیں۔ تے میری اجڑی نیند دا واسطہ ہے۔ کہیں ہور دے خواب وچ آئیں نہیں، نو مسلم قطعاً عیسائی بندا، مر جاویں مذہب وٹائیں نہیں۔